اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام نے بیکھیا کہ موسیٰ علیہ السلام دی قمت آواز دے قانون ہے اگر گناہ ہو جائے توبہ دا دل کرے اللہ فرماندا بڑے بڑے جرمانے کراں گا او نواز دے لکھے اگر گناہ ہو جائے تے انج کرے کہ دوسرے دیاں جاناں نو قتل کرو کپڑا پلید ہو جائے انہوں جلا دیو پھر پاک کراں گا اس امت دا قانون ہے وے سجدے چ توبہ کرے تے معافی مل جائے گی عرض کی تھی اللہ امت مینوں دے دے اللہ نے فرمایا کہ میں دے دواں میرے یار دے غلام نے حضرت موسیٰ نے توراۃ بند کی تھی عرض کی تھی اللہم مجعلنی من امت محمد عرض کی تھی یا اللہ جے امت مینوں نہیں دینی پھر مینوں محمد امتی بنا یعنی اسی اجے دنیا تے آئے نہیں تے سانو مصطفیٰ دی غلامی چ دے دیتا گیا اللہ نے قرآن مجید وچ فرمایا کنتم خیر امت اخرجت للناس فرمایا تسی بہترین امت ہو تسی سارے نالوں چنگے ہو یا اللہ سی کیویں چنگے ہوگے او کیڑی نیکی ہے جڑی اساں کیتی تے پچھلیاں امتاں نے نہیں کیتی او کیڑا گناہ جڑا اسی کر رہے ہیں تے انہاں نے کیتا یا انہاں نے کیتا تے اسی نہیں کر رہے انہاں امتاں نے ایک گناہ کیتا تے اللہ نے انہاں دیاں شکلاں بدل دیتیاں اسی سارے گناہ کر رہے ہیں جڑا انہاں امتاں نے علیحدہ علیحدہ کیتے اسی سارے کٹھے کر رہے ہیں پر اللہ فرماندہ کنتم خیر امت اخرجت للناس فرما تسی پھر بھی چنگے ہو یا اللہ چنگے کیویں فرمایا ہوئے جو محبوب دے عشق دا قانون ہے کہ یار دا یار بھی یار ہوندا ہے فرمایا ہوئے جو تسے میرے محبوب دے پاویں گندے ہو مندے ہو جیویں دے بھی ہو سونے لگ دے ہوئے جو یار دے اسی کیوں نہ اپنے مقدرہ تے ناز کریے کہ اللہ نے سانو اپنے محبوب کریم علیہ السلام دی غلامی عطا فرمائی حضور دا امتی بنایا گرامی قدر حضرات عارفان سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ نے ایدہ بڑا ہی مٹھا جا رنگ پیش فرمایا میں سب تو پہلے تو انہوں حضرت پیر باہو دے دربار تے چھڑ ڈاواں بھائی نہ میں پنڈ والے ہوں میں واہ دینا دے بعد بڑھ کے سالان دے بعد آیا میرا خیال ہے آخری محفل تھوڑی کی تھی پھر دوبارہ آیا 2 سال بعد غالباً کو 2 سال بعد حاضر ہویا تے 2 سال تو ساں کو سبحان اللہ بھی جوڑ کے رکھی ہوئے گی وہ ساری میں نو دے دو میں نال لے جاؤں میں اجے 2 تقریرہ ہور کر رہی ہیں 3 تقریرہ ٹوٹل ماج کرنی ہیں صبح بھی میں دنے تقریر کرنی ہے رات پھر 2 کرنی ہے کل صبح بھی 3 تقریرہ تو اج میں آغاز کرن لگا ہوں تقریرہ دا تو ہن میں بگے چک جانا ہو تو پھر میں ہیڈ منالے بھی جانا ہے تو کل پھر 3 کرنی ہے تو یہ توڑی سبحان اللہ ہوندی ہے جڑی میرے گزارہ کرا دیں دی ہے روزانہ زور لگا کے بولو سبحان اللہ جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی پھڑ کے چک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ میں دعا کرنا تے شمس صاحب تو آمین کہو پھر قبول ہو جائے اللہ تعالیٰ وہ جڑا اچھا بولے انہوں اس سال اپنی امی نال حاج دی توفیق عطا فرما ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آوے ہاتھ چک کے جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آوے تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے اج جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ماشاءاللہ میں دیکھ رہے ہوں صوفی صاحب بیٹھے نے یہ ہر جمعہ پڑھنے واسطے ماشاءاللہ میرے کو جان دیں اور میں تھے ویکھ کے حیران ہویا اس ہم نے بھی نوجوان بیٹھو بھی جمعہ پڑھن جان دیں ماسٹر صاحب دے نال تو انہاں سارے کہنا کہ اپنے بندے کو اتھے نہیں سبحان اللہ کروان دے ہوتے ساڑھے 9 پنڈ والے تھوڑے کل بولے ہی نہیں حیرت ایڈا پرانا پہلے پر اجے بھی نواں ہی ہے ماشاءاللہ اللہ تعالیٰ تو انہیں جو نواں ہی رکھے بھائی ہمیشہ وس دے رہو ہمیشہ عارفان دے سلطان نے فرمایا پہ بسم اللہ اسم اللہ دا اے بھی گہنا بھارا نال شفاعت اے سرور عالم چھوٹ سی عالم سارا حد بے حد درود نبی تے
دے پسارا ہوں میں قربان بنا تھی باہو جنا ملیا نبی سہارا۔ اس بات نو سمجھنا تے آسان مثال دے کرد کرا کہ میں کی بیان کیتے سویرے کسے فروٹ والی دکان تے دو چار گھڑیاں بیٹھے آجے تے بیکھے آجے کو گا کے انجدہ بھی ہوندہ ہے جڑا دکاندار نو کہے کہ پیسے پورے لے لو تے آ جڑا گلیا گلیا تے سڑیا سڑیا فروٹ منو دے دیو کوئی آوے گا کدے بھی نہیں۔ اسی تے 10 درجن کیلے لے لیں گے نا تے دکاندار وچ ایک گلیا کیلا پا دے وے تے اسیو کیلا دکاندار نو واپس کر کے کہنے ہیں پیسے پورے دیتے نے سودا کھرا لینا ہے۔ یار تو تے میں 10 درجن کیلے چک گلیا کیلا قبول نہ کریے پھر او دی عظمت تو صدقے نہ جاواں جنہیں تیرے میرے برگے سارے گلے ساڑے چولی پالے نے تے آکھیا گندے مندے منو دے دے۔ میں کرم دی نگاہ کر کے انہاں نے جدہ بنا دے وگا کہ نبی بھی انہاں چ شامل ہوں دیاں دعاواں ہی کریا کرنگے۔ اللہ نے فرمایا میں محبوبی تو انہوں او عطا کر دیتا۔ ارامی قدر حضرات پیر باہو فرما دے نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا ہو میں قربان انہاں تو باہو جنہ ملیا نبی سہارا ہو۔ اللہ نے ازل دے دہاڑے قلم نو فرمایا تقدیرہ لکھ قلم نون والقلم وما یسترون۔ اللہ فرما دا منو قلم دی قسم ہے وہ جڑی ستنا لکھ دیئے وہ جڑی ستنا لکھ دیئے۔ اللہ نے قرآن اچھ فرمایا علم بالقلم فرمایا اسا انسان نو قلم دے ذریعے علم سکھایا۔ اس واسطے ساڑھے اسلاف تے بزرگ قلم دی بڑی قدر کر دے سن اور کاغذ دی بڑی قدر کر دے سن کیونکہ اے دے ذریعے انسان نو اللہ نے علم سکھایا۔ اللہ نے قلم نو فرمایا تقدیرہ لکھ قلم جدو لوح محفوظ تے لکھن لگی نا تے عرض کر دی یا اللہ لکھنا کیے۔ اللہ نے فرمایا پہلے آدم علیہ السلام دی امت دا مقدر تے قانون لکھ یا اللہ انہاں دا قانون کیے۔ خالق نے فرمایا قانون اے بے کہ جڑا آدم دا امتی نیکیاں کرے گا وہ جنت چ جاوے گا تے جڑا گناہ کرے گا وہ دوزخ چ جاوے گا۔ قلم نے لکھ کے عرض کی تھی اللہ اگے کی لکھا۔ اللہ نے فرمایا اگے حضرت ابراہیم علیہ السلام دی امت دا قانون لکھ یا اللہ اس امت دا قانون کیے۔ فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جاون گے۔ قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا۔ اللہ نے فرمایا ہن حضرت زکریا علیہ السلام دی امت دا قانون لکھ یا اللہ انہاں دا قانون کیے۔ فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جاون گے۔ قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا۔ فرمایا حضرت داؤد علیہ السلام دی امت دا قانون لکھ یا اللہ انہاں دا قانون کی۔ فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے۔ قلم نے عرض کی تھی یا اللہ آگے کی لکھا فرمایا موسیٰ علیہ السلام دی امت دا قانون لکھ۔ عرض کی تھی یا اللہ اس امت دا قانون کیے فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت جان گے گناہگار دوزخ جان گے۔ قلم نے عرض کی تھی یا اللہ آگے کی لکھا اللہ نے فرمایا عیسیٰ دی امت دا قانون لکھ۔ عرض کی تھی یا اللہ اس امت دا قانون کیے فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت جان گے گناہگار دوزخ جان گے۔ قلم نے لکھ کے عرض کی تھی آگے کی لکھا فرمایا انہاں آخری نبی محمد دی امت دا قانون لکھ 1,24,000 نبیاں دی امت دا قانون لکھے آؤ۔ قلم ہر بار پوچھ دی رہی پر جدو نبی آخری دی باری آئی قلم نے پوچھے ہی نہیں آپ ہی لکھن لگی۔ اللہ نے فرمایا قلم ٹھہر جا کی لکھن لگی ہیں۔ عرض کر دیے یا اللہ تو قانون بدل دے ہی نہیں میں پرانا قانون ہی لکھن لگی ہاں۔ اللہ نے فرمایا ٹھہر جائے تھے قانون بدلنا ہے۔ عرض کر دی یا اللہ کی لکھا فرمایا لکھ امت گناہگار رب بخشنہار گناہگار تے رب بخشنہار لکھ امت مذنبۃ و رب غفور لکھ امت گناہگار تے رب بخشنہار۔ پتہ چلیا رب تیرے میرے بال نہیں پیا ویکھدا اے تے یار دی مہربانی ہے نا کیونکہ یار دا یار بھی یار ہوندا ہے۔ میاں محمد بخش تے ایتھے قلم ہی توڑ کے رکھ دیتا نا لے چلنا میاں صاحب دے دربار تے تسی نہیں بولے نہیں تے لے میں جانا سی اجے مستنا وہ اجے میں شروع ہو رہا اجے تے موضوع شروع ہو رہا الحمدللہ۔ اچھا اپنا بھی تے نال دے دا بھی ہاتھ چکو تے زور لگا کے بولو سبحان اللہ۔ آر پہ کڑی رحمت اللہ علیہ فرما دینے با کریم
واہ کریم امت دا والی مہر شفاعت کردہ اے جبرائیل جے جس جا کر تے نبیان دا سر کردہ واہ کریم امت دا والی واہ کریم امت دا والی ایسا والی ایک دن اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام تورات دی تلاوت کر رہے تلاوت کر دیا اچانک ایک امت دا ذکر آیا موسیٰ علیہ السلام دی امت دا قانون تے ضابطہ ایسی کہ موسیٰ علیہ السلام دا امتی اگر رات نو چھپ کے گناہ کر دے کہ صبح دے دروازے تے لکھیا ہوندہ سی قدرت والو کہ انہیں رات نو چھپ کے فلاں گناہ کیتا یا او دی پیشانی تے لکھیا جاندہ سی کہ انہیں رات چھپ کے گناہ کیتا ہے سارے زمانے نو خبر ہو جانی اس امت دا قانون اے لکھیا کہ انہوں نے ظاہر گناہ کرنے نے تے رب نے پردے پائی جانے اللہ دے نبی نو خیال آئے تے عرض کی تھی یا اللہ امت کدے منو دے دینا اللہ فرما کہ میں دے دے ماں یہ تو میرے یار دے غلام نے اچھا اللہ دے نبی نے اس طرح کر کے تورات دا ورق الٹیا نا تو اتھے کو اور امت دا قانون لکھیا تھے او دی شان لکھی حضرت موسیٰ علیہ السلام دی امت دا قانون یہ سی کہ انہوں نے اگر صدقہ دینا ہوندہ صدقہ تے حکم ہے کہ کھلے میدان چ رکھ کے آؤ آسمان تو ایک بجلی نے آنا تو یا تے صدقے نو جلا دینا یا نال لے جانا تو زمانے نو خبر ہو جانی کہ دا صدقہ اللہ نے قبول کر لیا اور اگر قبول نہیں تو صدقہ اتھے ہی کھیتے چ میدان چ گل سڑ جاندہ ہے سارے زمانے نو خبر ہو جاندی کہ یہ دا صدقہ اللہ نے قبول نہیں کیتا مگر اس امت دا قانون نے لکھے ہے کہ صدقہ دینا ہے تے امیر غریبہ نو دیو تے آپس اچھی دے کے کھائی پیوی جاؤ قبول ہی قبول ہے عرض کی تھی یا اللہ چل پھر منو امت دے دے اللہ پر میں کھیں دے دے مائے تے میرے یار دے نے اچھا اللہ دے نبی نے ورق الٹیا حضرت موسیٰ علیہ السلام دی امت دا قانون اسی کہ جڑا کمائی کرے وہ اپنی کمائی دا چوتھا حصہ یعنی 100 وچوں 25 روپے زکاة ادا کرے مگر اس امت دا قانون لکھیا کہ اپنی کمائی چو 40واں حصہ یعنی 100 چو 2.5 روپے زکاة وہ 100 چو 25 روپے اے 2.5 روپے عرض کی تھی یا اللہ پھر امت منو دے دے بڑی آسانی والی ہے اللہ فرمایا میرے یار دے نے تو تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو آج میں توانو تو آڈیو ہی شان سنا رہے ہیں بھائی کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم دے غلامو حضرت موسیٰ علیہ السلام نے ورق الٹیا اتھے ایک اور امت دا قانون لکھیا تے او دی شان لکھی موسیٰ کلیم علیہ السلام دی امت دا قانون ایسی کہ اگر جسم پلید ہو جائے یا کپڑا پلید ہو جائے وہ جسم دا ٹکڑا یا کپڑا کٹ کے انہوں جلا دیو تو پھر پاکے مگر اس امت دا قانون نے لکھیا کہ اگر جسم دا ٹکڑا یا کپڑا پلید ہو جائے پانی بہا دیو پاک ہی پاکے اکھے بڑی آسانی ہے تیرد کیتی یا اللہ امت منو دے دے اللہ پر مکھی میں دے دے اوی میرے یار دینے اچھا آپ نے پھر ورق الٹیا پھر امت دی شان لکھی کیونکہ حضرت موسیٰ علیہ السلام دی امت دا قانون ایسی کہ اگر کسی گناہگار نے توبہ کرنی ہے تو انہاں واسطے حکم ایسی کہ ایک گناہگار دوسرے نو قتل کرے تو رب انہوں نے پھر معافی دے گا تو اس امت دا قانون کی لکھی ہے کہ اگر کدے گناہ دے بعد توبہ دی دل کرے نا تو بس چھپ کے کمرے چ سجدے چ سر رکھنا ہے ایک باری ترلا کرنا ہے معافی دے دے تے معافی ہے اکھے چل منو یا اللہ امت منو دے دے اللہ فرما کی میں دے دے ماں اے تے میرے یار دے نے اکھے اے بھی نہیں دینے ہن حضرت موسیٰ کلیم علیہ السلام نے ورق الٹیا اتھے کو اور امت دی شان لکھی ہے حضرت موسیٰ کلیم علیہ السلام دی امت آواز دے قانون ایسے ہر ایک قانون وکھرا تے سخت تر اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام نے بیکھیا کہ موسیٰ علیہ السلام دی امت آواز دے قانون بے اگر گناہ ہو جائے
توبہ دا دل کرے اللہ فرماندا بڑے بڑے جرمانے کراں گا انہاں واسطے لکھے اگر گناہ ہو جائے تے انج کرے کہ دوسرے دیاں جاناں نوں قتل کرو کپڑا پلید ہو جائے انہوں جلا دیو پھر پاک کرنا گا اس امت دا قانون ہے وے سجدے چ توبہ کرے تے معافی مل جائے گی عرض کی تھی اللہ امت مینوں دے دے اللہ نے فرما کہ میں دے دوا میرے یار دے غلام نے حضرت موسیٰ نے توراۃ بند کی تھی عرض کی تھی اللہم اجعلنی من امت محمد عرض کی تھی یا اللہ جے امت مینوں نہیں دینی پھر مینوں محمد امتی بنا مینوں یار دا امتی بنا دے مینوں یار دا امتی بنا دے اتنے پڑھے لکھے نواں پنڈ دے نوجوان مینوں سچی دسو ایمانداری نال بزرگ بھی بیٹھے ہو میں تو تساں دعا کیتی سی کہ یا اللہ سانو محمد عربی دا غلام بنائی نہیں نا اچھا نبی کرن دعاواں تے اسی دعا بھی نہیں کیتی تے پھر بھی سونے دے غلام اسی اپنے مقدرہ تے کنہ کو ناز کریے تھے نبی دعاواں کر دے اللہم اجعلنی من امت محمد یا اللہ محمد دا امتی بنا دے یار اس نبی نے میرے تیرے نال کنہ کو پیار کیتا ہوئے گا کہ جدو کونین دے والی دنیا تے آئے نا تے ماں دی گودی چاہے تے لب پہ ہیل دے سن کن لا کے سنیا نا تے آوازی امتی معراج تے گئے جنی وار رب نے پوچھا جو دل کردہ جے مانگ لو اونی وار رکھیا امتی کدے یاراں ویچ تے کدے غاراں ویچ امتی تے آخری ویلے جدو قبر چ رکھیا گئے تے حضرت قسم بن عباس میرے نبی دے چچا حضرت عباس دے بیٹے آپ فرماتے نے میں آخری بندہ جڑا نبی کریم نو قبر انور چ رکھ کے تے باہر نکلیا آپ فرماتے نے جدو حضور دی قبر انور چ نکلن لگا تے میں نو خیال آیا پھر تے یار دی دید نہیں ہونی ایک باری آخری باری یار دی دید نہ کر لما فرماتے نے میں دوبارہ نبی پاک دی قبر چ اتر گیا سرکار دے رخ انور تو میں کپڑا ہٹا کے وکھیا حضور دے لب پہ ہل دے سن میں کان لا کے سنیا تے آواز ہی امتی او کملی والا آوے تے امتی جاوے تے امتی غاراں چ امتی یاراں چ امتی رب دی بارگاہ چ جاوے تے امتی اس محبوب دا اپنے نہ پیار تے دیکھیے کیا پیار میں نے جب پڑھیا کرنا کدی منگیاں دعاواں سیاراں دے وچ کدی روندا رہیا جا کے غاراں دے وچ کدی منگیاں دعاواں سیاراں دے وچ کدی روندا رہیا جا کے غاراں دے وچ زندگی ساری سونا نبی مصطفیٰ ساڑی بخشش لئی رب نو منوندا رہیا بنی اسرائیل مچھلیاں پکڑ دے سن اللہ قرآن مجید دے جدو بھی بنی اسرائیل نو پکارے نہ فرمایا یا بنی اسرائیل اسرائیل حضرت یعقوب علیہ السلام دا نام ہے حضرت یوسف دے ابو جان ایک قوم بنی اسرائیل نو حضرت یعقوب دے نام نہ پکارے جاندہ سی یا بنی اسرائیل او اسرائیل دیو پترو جدو آئی نا میری تو اڈی واری تے سانو اللہ کریم نے قرآن مجید دے 86 مرتبہ فرمایا یا ایہا الذین آمنو اچھا غور کرو کجا کسی نے کہنا فلانے دیا پترا فلانے دیا پترا ہے اے بھی بلامن تا تے مخاطب کرن دا انداز ہے تے کجا کسی نے کہنا او ایمان والے ہو اور پھر ایک دو مرتبہ نہیں 86 مرتبہ سانو یا ایہا الذین آمنو پہ کیا حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرمان دن پچھلیاں امتان دے نبیان نو اللہ کریم فرمان دا سی یا ایہا الذین آمنو اور امتان نو اللہ کریم فرمان دا سی یا ایہا المساکین او مسکینوں انہوں نے کہنا یا ایہا المساکین تے سانو اس لقب نال پکاریا رب نے جس لقب نہ پچھلے نبیان نو پکاریا اچھا تے دنیا تے میرا تو ہاڑا لقب ہے نا علماء فرما دے قیامت دن بھی سانو
سارے جو علیحدہ ہی رکھا جاوے گا. جیڑی امت آوے گی انہوں پکار کے کیا جاوے گا, منادی کرائی جاوے گی, یا امت آدم آؤ تے اپنا حساب دیو, یا امت ابراہیم آؤ حساب دیو, یا امت زکریہ آؤ اپنا حساب دیو, یا امت موسیٰ عیسیٰ آؤ اپنا حساب دیو. ہر امت نو دے نبی دے نام نہ پکاریا جاوے گا. مگر جدو قیامت نو آوے گی نا ساڑی واری تے محشر دے میدان وچ اعلان کروایا جاوے گا, یا اولیائی, او میرے یارو آؤ حساب دیو. نما پنڈ والے جڑا ہووے یارو دے نال حساب کا دے کرنے بھائی, جڑا ہووے یار دے نال حساب کا دے کرنے. وہ آواز دے کے دس دیتا جاوے گا, تسلی رکھو اسی تو انہوں کچھ نہیں کہندے. پچھلی امتاں تے عذاب تے نبی اجے وچ موجود نے تے عذاب آ جاندے. جدو آئی ساڑی واری او مرض کران, یا بنی اسرائیل, بنی اسرائیل مچھلیاں پکڑ دے سن, مچھیرے سن. اللہ نے فرما کہ ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنی, چھٹی کرنی, ہفتے دے دن دا ادب کرنا. اللہ نے مسلمانوں نے جمعہ, یہودیاں نو ہفتہ, عیسائیاں نو اتوار دا دن عطا کیتے. ساڑھے واسطے جی میں جمعہ محترم ہے, عیسائیاں واسطے اتوار تے, یہودیاں واسطے ہفتہ محترم ہے. نبی کریم نے فرما جمعہ میرے مسلمانہ دی عید دا دن ہے. اللہ نے فرما کہ ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنی, چھٹی کرنی ہے, ادب کرنا ہے. ادھر مچھلیاں نو حکم دیتا کہ تسان دریا چ جانا بھی ہفتے والے دن ہے. مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ لکھ دینے, آپ فرما دینے کہ او جڑی مچھلی دے پیٹ چ اللہ دے نبی حضرت یونس علیہ السلام 40 دن رہے نا, ہفتے والے دن مچھلیاں اس مچھلی دی زیارت لے آؤندیاں سا. اللہ فرمایا انہاں دنوں نہیں پکڑنا کیونکہ یہ زیارت لے آؤندیاں. ذرا توجہ نال گل سنیا, جے انہاں نوں نہیں پکڑنا یہ زیارت لے آؤندیاں نے. جیڑی مچھلی دے پیٹ چ 40 دن رب دا نبی یونس رہے, مچھلیاں اون دی زیارت لے آؤندیاں, تے جیڑی ماں دے شکم وچ 9 مہینے کملی والا وس کے آیا ہوئے, وہ فرشتے اس ماں دی زیارت لے نہیں آندے ہون گے. نوجوانوں مچھلیاں نو نہیں پکڑنا کیونکہ یہ زیارت لے آؤندیاں نے. پتہ چلیا اسی داتا صاحب ایویں نہیں جاندے, سانو پتہ ہے وہ بچ جاندا ہے جڑا زیارت لے جاندا ہے. بے مرشدے نو کی گل سمجھ آونی ہے, مرشد والا بولے سبحان اللہ. آدم علیہ السلام جدو زمین تے آئے نا تے ساری مخلوقات زیارت کرنا آئیں, جانور بھی آئے. جنگل دے جانور ہرن آئے نا, ہرنیاں دا ٹولا گزر رہا تے اللہ دے نبی دی زیارت لے آ گیا. آپ نے شفقت نہ انہاں دی کنڈ تے ہاتھ پھیرے. وہ جڑے ہرنی دے ہاتھ تے آپ نے ہاتھ پھیرے نا کنڈ تے, او دی ناف وچ مشک تے کستوری پیدا ہو گئی. او دی چو کستوری دی خوشبو آمن لگ پئی. او ہرن جدو اپنی جنگل دے ٹولے وچ گئے تے انہاں ہرناں نے باقیاں نے پوچھا تواڈے جو خوشبو کیوں آ رہی؟ انہاں آکھیا حضرت آدم دی زیارت لے گئے سا, او رب دے نبی نے کنڈ تے ہاتھ پھیرے تے ساڈی ناف وچ کستوری پیدا ہو گئی. مولانا روم رحمت اللہ علیہ فرما دے کہ اج بھی چونکہ کستوری ہرن دی ناف وچوں نکل دی ہے. ہرن دی ناف دی میل جنوں کستوری کہندے نے, دنیا دی مہنگی ترین خوشبو. پر مولانا روم فرماتے نے ہرنی ساری زندگی خوشبو اپنے وچوں سونگ دیئے, مگر ڈھونڈ دی باہر پھر دیئے کتھوں آ رہی. اللہ بھی فرماتا وفی انفسکم افلا تبصرون. اللہ فرماتا بندیا واسدہ میں تیرے وچاں تے ڈھونڈ دا تو میں نو باہر رہنا. واسدہ میں تیرے وچاں, اے تن رب سچے دا حجرہ وچ پا فقیرہ جاتی ہوں. نہ کر منت خاج خضر دی, تیرے اندر آب حیاتی ہوں. جی میں ہرن دی ناف وچ کستوری ہے نا, انج رب فرماندا ہے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ. اللہ فرماندا میں بھی تیری شاہ رگ تو نیڑے واسنا, کدے اندر جھاتی تھے مار. او ہرن جدو باقی ہرن چ گئے تھے انہاں آکھیا تواڈے چوں خوشبو کیوں آندی؟ انہاں آکھیا آدم علیہ السلام نے ہاتھ پھیریا, او بھی آئے, آپ نے انہاں تے بھی ہاتھ پھیریا, پر انہاں چوں خوشبو نہ آئی. انہاں جا کے باقیاں نو پوچھا تواڈے چوں خوشبو ہے, ساڈے چوں کیوں نہیں آئی؟ انہاں آکھیا تسی خوشبو لین گئے سو, اسی زیارت کرن گئے سا. آ فرق ہوندا زیارت والے دا. اسی ایویں نہیں اللہ والے دی بارگاہ چ جاندے. اللہ دے نبی حضرت ہود علیہ السلام دی قوم تے عذاب آنا سی, تے
آپ نے عرض کی تھی اللہ آ جڑے میرے امتی نے انہاں دا کی بنے گا؟ اللہ فرمایا انہوں کھڑا کر کے نا انہاں دے ارد گرد ایک لکیر لگا دیو، ایک دائرہ حصار کر دیو۔ ہوا دا عذاب تے آندھی تے طوفان دا عذاب آیا، انی تیز ہوا چلی کہ کافر ہوا نال اڑ کے پہاڑا نہ ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے۔ مگر جڑے نبی دے دائرے دے وچ کھڑے نا، نواں پنڈ والے او اس طرح کر کے نا اپنے متھے دا پسینہ پہ صاف کر دے۔ نہیں سمجھے؟ دائرے دے بار اتنی تیز ہوا ہے کہ کافر اڑ کے پہاڑا نہ ٹکرا کے ٹکڑے ہو گئے، مگر اتنی تیز ہوا انہاں دے متھے دا پسینہ بھی نہ سکا سکی جڑی نبی دے دائرے دے وچ کھڑے نے۔ اس واسطے جاننے اسی اللہ والے ہوں کو اوہی بچدا جڑا انہاں دے دائرے دے وچ آ جائے، جڑا انہاں دے دائرے چ آ جائے۔ مولانا روم رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ ایک اللہ والے سن او بکریاں چار دے سن جنگل وچ۔ جمعہ دی اذان دی آواز آنی دور کسے بستی تو نہ بکریاں کٹھیاں کر کے نا تے انہاں بکریاں دے ارد گرد دائرہ لگا کے تے جمعہ پڑھن چلے جانا۔ جدو جمعہ پڑھ کے واپس آنا تے شیر دائرے دے باہر بیٹھا ہے تے بکریاں اندر، نہ شیر اندر جا رہا ہے تے نہ بکری باہر آ رہی ہے۔ آپ فرماتے ہیں اللہ دے ولی دے کول جاون دا آج تے مزہ ہوندا کہ مرید دے ارد گرد ولی اپنی طریقت دا حصار بنا دیندا ہے، نہ شیطان گناہ کران اندر آ سکدا ہے تے نہ نفس گناہ کران باہر لے کے جا سکدا ہے۔ اینو کہندے نے مرشد دی ذات۔ تو اس واسطے اسی اللہ والے دی بارگاہ چ جانے ہاں کہ اللہ والے اپنے مرید ارد گرد حصار قائم کر دیندے نے، اُدھ کل گناہ نہیں ہو سکتا، پھر گناہ نہیں ہو سکتا۔ لے چلا پیر باہو دے دربار تے، سنی ماں دا پتر بولے سبحان اللہ، ہاتھ ہو کھڑا کردہ جنہوں پتا ہوئے میں زندہ بھی ہاں تے جاگدہ ہوئے ہاں، میں سرکار دے جوندے جاگ دے دیوانے نہ گل کر رہا ہوں، اچھا بولو سبحان اللہ۔ عربان دے سلطان نے فرمایا کامل مرشد ایسا ہوئے جڑا دھوبی واگن چھٹے ہوئے میلیاں تھی کر دے بے چیٹا پھچ ذرہ میل نہ رکھے اسے قوات میرا مرشد ویسے میں نو بچ نگاہ دے رکھے جم جم جیوے او مرشد باہو جیڑا لولو دے بچ ویسے جم جم جیوے مرشد باہو لولو دے بچ وسے ہو۔ تو اللہ نے فرمایا مچھلیاں نہیں پکڑنیاں کیونکہ زیارت لی ہوں دیاں۔ بنی اسرائیل جدو صبح صبح دریا دے کنارے گئے تے ویکھیا انیاں مچھلیاں تے پکڑنیاں بھی نہیں، مچھلیاں دے دل ڈول گئے۔ سیانیاں مشورہ دیتا کہ انج کرو دریا چ چھوٹیاں چھوٹیاں نالیاں بنا کے تے اپنے گھراں تک لے آؤ، اپنے گھراں دے صحنے چ ہاؤس بنا لو، ٹینکیاں بنا لو۔ ہفتے والے دن مچھلیاں ان نالیاں دے ذریعے تواڈے ہاؤس تک آ جان گیاں، ہاؤس بھر جان گے، ٹینکیاں بھر جان گیاں، اتوار نو پکڑ لیا جی۔ بے این ہی اس طرح ہویا۔ ہفتے والے دن مچھلیاں انہاں نالیاں دے ذریعے انہاں دے گھراں تک آ کے ٹینکیاں ہاؤس بھر گئے۔ یہودی بڑے راضی کہ اساں ہفتے دا ادب بھی کر لیا، ٹینکیاں بھی بھر لیاں تے اتوار نو پکڑ بھی لواں گے، دہاڑی بھی چنگی لگ جائے گی۔ مگر جو ہی اتوار دا دن طلوع ہویا نا پائی نعیم صاحب، جیڑیاں مچھلیاں رب دے حکم نہ ادھر آئیاں سن، اس سے رب دے حکم نہ واپس جا رہی ہیں، ٹینکیاں خالی ہو گئی ہیں۔ اللہ دی قدرت نو جلال آ گیا کہ نہ میری حکم عدول لکھی تھی، میری گل نہیں منی۔ اللہ نے رجا فرما کونوں کی رضا دل خاصی، پروردگار نے فرما بندر بن جو یہودیاں دیاں شکلاں بھی گڑ گئیاں، کچھ بندر بن گئے، کچھ خنزیر بن گئے۔ نوجوان نواں پنڈ دے رہن والے جدو شام نو کم تو گھرے آ جاندے ہو، اپنے کمرے دی آئینے دے سامنے اکھیاں بند کر کے کھلو جایا کرو، نالے سوچیا کرو میں بچپن چ کیڑے گناہ کردا رہا، میں جوانی چ کیڑے گناہ پیا کرنا،
میں بڑے پیج کیڑے گناہ پیا کرنا ساری زندگی دے گناہ یاد کر کے اکھ کھول کے آئینہ ویکھ تے تیری شکل نہیں بدلی پھر محمد دی غلامی تے ناز کر کیونکہ رب تیرے وال نہیں پیا ویکھدا اے تے یار نو یار دا منہ پیا ماردا پڑھے لکھے نوجوان انہاں صرف مچھلیاں پکڑنیاں رب نے بندر بنا دیتے ایتھے دودھ وچ پانی پائی جا رہے سود کھادی جا رہے رشوت دیتی جا رہے تے لئی جا رہے بیگانے مالوں اپنا سمجھ کے کھائی جا رہے پر شکلاں نہیں بگڑ دیاں کیوں پھر کملی والے دا کرم نہیں تے ہو رکھی شکل نہیں بگڑ سارے گناہ کر کے بھی شکل نہیں بگڑ دی ایک کرم مصطفیٰ دا رب تیرے میرے وال نہیں پیا ویکھ دا یار وال پیا ویکھ دا ہی سونے دا کرم ابو جال ملیا میرے نبی نو مکے دی گلی بیٹھتے کہنے لگا محمد تو نبی ہے فرمایا جی کہنے لگا سچا فرمایا سچا اتنا ظالم انسان کے کہنے لگا محمد تو سچا نبی ہے نا میں تینوں پھر بھی نہیں ماندا انج کر جے سچا نبی ہے تے اج اپنے رب نہ گل کرتے رب نو کہہ کہ میرے تے پتھراں دی بارش کرے کہنے لگا جے سچا نبی ہے نا تے اج میں انج کر کے اپنے رب نو کہہ میرے تے عذاب نازل کرے انج میرے نبی ویکھیا آکھیا کہندا پتھراں دی بارش کروا پچھلیاں قوماں عذاب منگے بھی نہیں آگئے اے منگ رہے نے آؤں دے نہیں کہنے لگا جے پتھراں دی بارش کروا اج کروا میرے تے پتھراں میرے نبی انج ویکھ کے کیتی کی خیال ہے جی کی ارادہ میرے مولا خیال تے رب پاک ہے نا آخر ارادہ کی ہے پڑھا قرآن کی جواب آیا یار بے مرشدہ چپ رہے مرشد والا تے بولے سبحان اللہ جنہوں ناز آؤنڈے نا بچو بچو کے شکر میں نبی پاک دا غلام او بولے سبحان اللہ اللہ نے رجا فرمایا فَأَمْطِرُ عَلَيْنَا حِجَارَةً مِّنَ السَّمَاءِ أَوْ ائْتِنَا بِعَذَابٍ أَلِيمٍ وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ اللہ نے رجا فرمایا موزاق دینے نہ والے آؤ ایدیاں کرتوتا دینجنے دیتے میں پتھران دی بارش کر دے آؤ اے دیتے میں عذاب علیم نازل فرما دے آؤ فرمایا وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ اللہ نے فرمایا کملی والے ایدیاں کرتوتا بیکھا کے تیرے والے بیکھا فرمایا سنیا مکہ جب اسدہ بھی دویوں میں پتھران دی بارش بھی آ جائے تیری رحمت دی چادر تے داغ لگ جانا تیری رحمت دی چٹی چادر تے داغ کے ملا دے ماں کملی والے ہن ہسا ایدیاں کرتوتا تے نہیں نہ ویکھنی اساں تے ماہیا تیرے والا ویکھنا فرمایا وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ سونیا واسدہ تو ہمیں تے عذاب بھی آ جان پتہ چلیا پچھلیاں قوماں عذاب مگ دیاں نہیں پھر بھی آ جاندے اے مانگ دے پھر بھی نہیں آندے ایک کرم ہی مصطفیٰ دا انہیں گناہوں دے باوجود عذاب نہیں آ رہے شکلاں نہیں بگڑ دیاں اے معافیاں نالوں نال مل دیاں جا رہی ہیں جدو کونین دے والی دا آخری ویلا نا ظاہری حیات دا تو میرے آقا بکھا جبریل دروازے چکھڑے حضور فرمایا جبریل کدھر آئے ہو عرض کی تھی یا رسول اللہ اللہ دا پیغام لکے ہیں تے اللہ فرماتا محبوب کی حال ہے اچھا ذرا اس جملے تے توجہ کرو رب فرما رہا کی حال ہے دنیا دار تے ایک دوسرے نے پوچھ لیں کی حال ہے کدے رب نے بھی کسی نے پوچھا تیرا کی حال ہے کیوں حال تے وہ پوچھ دا جنہوں پتہ نہ ہوئے تے انہوں تے سارے دے حال دا پتہ ہے اکھے یا اللہ تینوں کی لوڑی تو کسے دا حال پوچھے فرمایا یار یارانوں پوچھ دینے کی حال
यार ते यारां नूं पुछदे ने की हाल है। अच्छा इंज करो किसी महबूब वाले को पूछो, जदों को महबूब पूछे की हाल है, यार दा मैसेज ना ना पे जैद वाले को 5 रुपए उधारे लैके तुसी आप ही मैसेज कर दियो कि मैनू मैसेज क्यों नहीं किया, मेरा हाल क्यों नहीं पूछे। अगर वो पूछ ले हमसे तुम्हें किस बात का गम है, तो फिर किस बात का गम है अगर वो पूछ ले हमसे। जदों महबूब पूछन की हाल है। अल्लाह के नबी अयूब अलैहिस्सलाम 18 साल बीमार रहे। 18 साल के बाद शिफा मिली। तो एक दिन जिब्रील पूछा की हाल है, फरमाते ने मंदा ही हाल है। आख्या 18 साल के बाद शिफा मिली है तो फरमाते हो हाल मंदा है। फरमाते ने वो बीमारी चंगी से रब पूछदा सी की हाल है, रब पूछदा सी की हाल है। वो जड़ा लुत्फ रब दे हाल पुछन सी ना, वो शिफा विच नहीं। खेती बौड़ी में तबीबा, नहीं तो मैं मर गई। गिरामी कदर हजरात, जिब्रील आके पूछते ने अल्लाह फरमांदा की हाल है मेरे आका अगू परेशान थे। आपने फरमाया मैं बड़ा दुखी हूं। अल्लाह फरमाया जिब्रील मेरे महबूब नूं कह दियो जे तुहानू जिंदगी दी लोड़ है ते अल्लज़ी खलकल मौत वल हयात, जिंदगी भी मैं बनाई ते मौत भी मैं आप बनाई, ते असी जिंदगी लंबी कर लेने, असां किहड़ी किधरों लैन जानी है। ते महबूबा जिंदगी लंबी कर लेने। नबी पाक ने अर्ज की मौला मैं जिंदगी लंबी नहीं चाहता, मैं आप ते ना मुलाकात करना चाहना। अल्लाह फरमा सोने फिर दुखी क्यों है। आख्या मैं कोई अपने तो दुखी ते नहीं ना, मैं ते इन्हां गुलामां तो दुखी हाँ। मैं इन्हां दे विच मौजूद हाँ ते अजाब नहीं आंदे। ते जे मैं टुर गया तो किधरे शक्लां ना बिगड़ जाओ। मैं ते तेरी बारगाह च आना चाहना, पर मेरे नाल पहले सौदा कर, मेरे बाद मेरे गुलामां नाल की करेगा। कदे गौर किया जे अल्लाह ना करे मां दा आखिरी वेला होवे ना, ते मां दी आखिरी तमन्ना पता की होंदी, मेरे पुत्रां नूं बुला लो। ते पुत्र दा आखिरी वेला होवे तो दिल करदा मैं चाहंदी मां नूं वेख के जावां। बहना दा दिल करदा वीर सामने होवन, ते वीरां दा दिल करदा बहना, यारां दा दिल करदा यार सामने होवन। सानू आखिरी वेले अपनियां दा ख्याल आउंदा, इक्को ही महबूब है जिन्हों आखिरी वेले भी तेरा मेरा ख्याल पिया सदा आंदा है। आख्या मेरे गुलामां दा मेरे बाद की बनेगा। इमाम इब्न कसीर ने लिखा कि अल्लाह ने फरमाया महबूब तुसी दुखी ना होवो ते असी इंज कर लेने कि जेड़ा तेरा गुलाम मरन तो 1 साल पहले तौबा करेगा ना, मैं ओदी सारी जिंदगी दे गुनाह माफ कर देवांगा। कमली वाले अर्ज की अल्लाह एक आधा सौदा होया, साल पहले किन्नों पता लगना मैं मर जाना, कौन तौबा करेगा। अर्ज की अल्लाह तू इन्हां वाल ना वेखते मेरे वाल वेखते सौदा थोड़ा जा सस्ता कर दे। अल्लाह फरमाया माहिया तू दुखी ना हो ते असी सौदा इंज कर लेना जेड़ा मरन तू 1 महीना पहले तौबा करेगा ना, मैं ओदी जिंदगी दे 80 90 100 साल दे गुनाह ही माफ कर देवांगा। अर्ज की अल्लाह महीना पहले भी किन्नों पता लगना ते थोड़ा जा सस्ता नहीं कर लेंगे। अल्लाह फरमा सोने तू दुखी ना होवे ते 1 हफ्ता पहले जो तौबा करे उन्होंने भी माफी। अर्ज की अल्लाह हफ्ता पहले भी किसी को नहीं पता लगना मैं मर जाना ते थोड़ा जा मामला होर नहीं नरम कर लेंदे। अल्लाह ने फरमाया कमली वाले आ दुखी ना हो, जेड़ा मरे तो 1 दिन पहले तौबा करेगा मैं ओदी सारी जिंदगी दे गुनाह माफ कर देवांगा। अर्ज की अल्लाह थोड़ा जा मामला होर नरम कर दे। अल्लाह फरमाया कमली वाले आ जेड़ा मरे तो 1 घड़ी पहले तौबा करेगा ओदी हयाती दे भी गुनाह माफ कर देवांगा। अर्ज की अल्लाह थोड़ा जा सस्ता होर फरमा दे। अल्लाह ने फरमाया माज़ौक दे नैना वाले दुखी ना होवे, कमली वाले कर इंज लेने अद्धी रूह निकल जावे अद्धी बाकी रह जाए, अखियां बंद हो जान जुबान बंद हो जाए, उस वेले तेरा गुलाम दिल च शर्मिंदा ही हो जाए मैं उदू ही माफ कर दे। अस्सी 90 100 साल दे गुनाह ते 1 दिल दी शर्मिंदगी ते माफी। पर गल सुन के तड़प जाओगे मेरे नबी अगू अर्ज की मैनू ये भी नहीं कबूल। अल्लाह फरमाया सोने उन पीछे की रह गया, अद्धी रूह निकल जावे अद्धी बाकी रह जावे,
اکھیاں زبان بند ہو گئے تے ساری زندگی دے گناہاں دی ایک شرمندگی تے معافی پیا دینا تے کملی والے کو عرض کی تھی یا اللہ کدے او بھی تے ہونے نے نا قیامت نو جنہ بغیر شرمندگی دے ہو جانا ہے تے انہاں مسکیناں دا کی بنے گا اللہ فرمایا سونے دکھی تو نہ ہو اسی انج کر لینے نا ادھی روح نکل جاوے ادھی باقی رہ جائے زبان تے اکھیاں بند ہو جانا دل چ شرمندہ ہو جائے انہوں تے میں معاف کر دے مانگا تے جڑا قیامت نو بغیر شرمندگی دے آ گیا سفارش کر دے میں انہوں بھی معاف کر دے مانگا تو شفاعت کر دے تے سفارش کر دے میں معاف کر دے مانگا یاد رکھے نواں پنڈ والیو وکیل ہور ہوندا ہے تے شفیع ہور ہوندا ہے کملی والے ساڑھے وکیل نہیں شفیع نے شفاعت کرنے والے کیونکہ وکیل عدالت جج دے سامنے اپنے موکل نو پیش کر کے کہندا ہے جی آ جڑا میرا موکل ہے نا انہیں گناہ نہیں کیتا میں ثابت کرنا نہیں کیتا اور وہ ثابت کر دیندہ ہے جھوٹیاں گواہیاں نال بھی کر دیندہ ہے جھوٹیاں قسماں نال بھی ثابت کر دیندہ ہے انہیں گناہ نہیں کیتا لہذا انہیں چھوڑ دے انہیں گناہ نہیں کیتا جڑا وکیل ہوندہ ہے وہ کہندہ ہے میرے موکل نے گناہ نہیں کیتا انہوں معاف کرو جڑا شفیع ہوندہ نا وہ کہندہ ہے آیا ہے انہیں کیتا ہے پر ایدے وال نہ ویکھو میرے وال ویکھو تے معافی دیو حضور وکیل نہیں حضور شفیع نے سرکار نے عرض کرنی ہے میں کیتا ہے گناہ پر ایدے وال نہ ویکھو میرے وال ویکھو میں آیا نا میں آیا آسان نہ کر دے وہ گرمیاں دیا چھٹیاں ہوں نا تے بچے سکول دیا چھٹیاں بچے سارا دن پھر دے رہتے ہیں انہوں نے کوئی فکر نہیں نہ سکول جامع دی نہ ٹیوشن دی کوئی فکر نہیں ہوندی سارا دن پھر دے مگر جو شام ہوئے نا تے مغرب دی اذان ہوئے تے بچے نو خیال آندا اوہو میں تے سارا دن پھردا رہا تے اج میں گھر نہیں گیا تے ابو بڑے غصے چونے تے مار بڑی پینی تے بچہ پھر فکر اچ کردا کہ مانو گھر نہیں نہ جاندا بچے پھر چاچو دے گھر چلے جاندے تے چاچو نے جا کے کہندے چاچو جی اج کدے مار بڑی پینی تے کدے آج چھڑاؤ نا تے چاچا تھوڑا ڈانٹ کے کہندا چل میرے پیچھے پیچھے آ جا تے میں تینوں سمجھانا کہ اگوں نہ کری تے اج میں تینوں بچا لینا چاچا جدو کنڈ پیچھے بچے نو کر کے جاندا نا تے باپ بڑے غصے نال ویکھ کے بچے ول تے کہندا پیچھے ہٹ ذرا اے دا اج میں علاج کریں سارا دن باہر پھردا رہیا مینوں اج چھوڑنا نہیں اج اے دا میں علاج کرنا ہے تے چاچا بچے نو کنڈ پیچھے کر کے کہندا چل اج نے کر لیا نا تے اگوں نہیں کردا تے اج دے دے معافی اج دے نال میں آیا نا بس انجی قیامت نو کملی والے پیچھے چھپا کے تے اللہ نے کہنا سونیا ہٹ ذرا انہاں دا علاج کراں تے میرے نبی کہنا اگوں نہیں کر دے میں سمجھا کے لیا تے اج دے دے معافی اج میں آیا نا اج میں آیا نا اج میرے والے ویکھ تیری امت نہ پیار تو صدقے علماء فرماتے نے او آجڑی پہ بکریاں چارے نا تے ڈیگر دا ویلا تے ایک بکری اجڑ جو بچھڑ گئی تے جیڑی بکری اجڑوں بچھڑی او بگیاڑاں جو گئی او بکری اجڑ جو بچھڑی تے پیچھے بگیاڑ لگ گیا بکری ڈر کے دور چلی گئی اچانک بکری نے دیکھا اونچی جگہ تو نے چھلانگ لگائی تے بکری نو نہیں پتہ نیچے دلدل تے بکری دلدل اچ پھنس گئی پیچھے بگیاڑ نے بھی چھلانگ ماری تے او بھی دلدل اچ پھنس گیا تے بگیاڑ روے تے بکری ہسے بگیاڑ بکری وال ویکھ کے کہنے لگا میں بھی ڈب کے مر چلیا تے ڈب کے تو بھی مر چلی ہے میں رونا تو کیوں ہسنی ہے بکری بگیاڑ نو کہنے لگی او سورج وال ویکھ بگیاڑ نے سورج وال ویکھیا تے آکھیا سورج پہ ڈب دے ڈیگر دے دن گیا محمد اوڑک نو ڈب جانا کہنے لگا ڈیگر دا ویلا ہو گیا تھوڑی دیر بعد شام ہو جانی تے دے چ حسن والی گل کیڑی ہے بکری کہنے لگی وے شاماں پہ چلیاں تھوڑی دیر دے بعد میرے مالک نے بکریاں چار کے گھر جانا ہی انہیں باڑے چ جا کے بکریاں گننیاں نے بچ میں نہیں ہونا میرے مالک نے میریاں فکران لگ جانیاں نے میرے مالک نے مینوں ڈھونڈنے آ جانا مینوں کڈ کے لے جانا پھر میں ہسنی ہاں تیرا کی بنے گا تیرا تے مالک ہی کوئی نہیں پتہ لگیا نویں پنڈ والے ہوں پیچھے سائیں چوندے ہون بچانے آئی جاندے سائیں جو ہوں تو بچان آئے جاندے نا سائیں جو ہوں تو بچان آ جاندے نا تے اسی کیوں فکرہ کریے ساڑھے سائیاں آئی جانا ہے وہ قبر چ بھی آ جانا ہے تے حشر چ بھی سائیاں آئی جانا ہے
رب کعبہ دی قسم ممبر رسول تے کھا کے کہنا حشر دے میدان تے جتھے نبیوں نے نفسی نفسی کہندے ہونا نا میرے نبی اتھے بھی امتی امتی کہندے ہونا ہے حضور اتھے بھی امتی امتی اسی تے سجدے چ سبحان ربی الاعلی پڑھنے نا اس نبی دا اپنے نہ پیار ویکھو نبی سجدے چ بھی رب حبلی امتی پڑھ دے کہندے نے رب حبلی امتی میری امت منوں دے دے میں قیامت نو جی میں دل کرے نہ نال کر لوں تو نہ کریں تو عدل تے نہ آمی عدل کریں تے لٹیا فضل کریں تے چھٹیا بس عدل نہیں فضل کریں ساری زندگی میرے نبی نے اپنی امت واسطے رب دے فضل تے رب دیا معافیاں تے مغفرت مانگی میری ملت دے نوجوانوں ایک دن جبریل آیت لے کے آئے وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا آیت دا مفہوم ایسی کہ قیامت نو سارے نو پل سے رات تو گزرنا پوے گا پل سے رات ایک پل ہے جی میں نہر دریا تے پل ہوں گے انج قیامت نو دوزخ دے اوپر ایک پل رکھیا جاوے گا وال نالو بریک تے تلوار تے بلیڈ نالو تیز 500 سال دا سفر حکم ہوئے گا سارے گزرو نیک بھی گزرو تے گناہگار بھی گزرو نمازی گزر جانگے حاجی گزر جانگے سخی گزر جانگے بڑے بڑے تہجد گزار تے متقی تے پرہیزگار گزر جانگے 7 مرحلے دوزخ دے پر او جڑا آخری پل سے رات دا مرحلہ ہے نا اتھے آکے بڑے بڑے نمازی پھنس جانے بڑے بڑے حاجی پھنس جانے بڑے بڑے متقی تے پرہیزگار اتھے آکے پھنس جانے کیوں انہاں حقوق اللہ تے ادا کیتے مگر او جڑا آخری مرحلہ ہے نا او حقوق العباد دا بندیاں دے حق دا اللہ دے حق تے ادا کیتے پر بندیاں دے حق جو ڈنڈی مارتے رہے اتھے پھنس جانے نواں پنڈ والے ہوتے پڑھے لکھے نوجوان بیٹھے اس مرحلے دی بھی تیاری کر کے جائے جے کسے نال کوئی حساب کتاب رہندے نا تے اتھے ہی برابر کر جائے اتھے بڑا اوکھا ہو جانا ایک بادشاہ سی دا نام سی حکم بن عبد الرحمن ثالث اپنے لشکر دے نال جنگل چو گزر رہا تے رات نے جنگل چو پڑاؤ کیتا تے اتھے ایک گائے پہ چار دی تو دے لشکر نے گائے پکڑی ذبح کی تھی کباب بنائے تے کھا گئے گائے ایک گاؤں دی مائی سی تھی اس بیوہ عورت دی گائے کسی جا کے مائی نو دسیا کہ بادشاہ دا لشکر آیا تے جنگل چو نہ تیری گائے ذبح کر کے کباب بنا کے کھا لے صبح ہوئی نا تے مائی پینڈ تو ٹر پئی تے بادشاہ جنگل چ ٹریا تے انجی جویں تواڈے نال ہے نا درستے تے اوتھے پل او مائی پل تے کھڑی ہوگی کہ بادشاہ ایتھوں گزرنا ہے بادشاہ دی سواری آئی تے مائی پل تے کھلو کے تے بادشاہ نو کہنے لگی ذرا سواری تو نیچے آ بادشاہ اتریا تے مائی کہنے لگی او سامنے میرا گاؤں ہے تے موتھوں دی بیوہ عورت میرے کول ایک ہی گائے سی جدا دودھ بیچ کے میں گزارے کر دی سا تیرے لشکر نے میری گائے ذبح کر کے کھا لی تے دس حساب اس پل تے دینا ہی کہ اس پل تے دینا ہی بادشاہ دی چیخ نکل گئی انہیں آکھیا مائی اتھے نہیں دیتا جانا اتھے ہی لا رہے بادشاہ نے مائی نو 72 گائیاں دے کے راضی کر لیا جب تساں بھی کدھر ایک حساب کتاب رہن دینا اتھے ہی برابر کر کے جائے اتھے اوکھے ہو جانا ہے اتھے برابر کر کے جائے اللہ نے فرمایا وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا فرمایا ہر ایک نو پل سے رات تو گزرنا پڑے گا علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نے انیس الجلی سے چلے کیا یہ آیت آئی تے میرے نبی دن بھی رونا تے رات بھی رونا میرے غلام گنامہ دیا پڑھنا چکے کی میں گزرن گے سرکار نے چین نہیں آ رہے تے میرے نبی غار چ چلے گئے تے پہاڑ دی غار چ جا کے دن بھی رونا تے رات بھی رونا 3 دن گزر گئے حضور نو روندے ہاں ادھر مدینہ دیاں گلیاں سونجیاں ہو گئیاں کہ حضور کتھے گئے آج 3 دن گزرے نبی پاک نظر ہی نہیں آ رہے صحابہ مسجد نبی دی نکر چ کوئی اتھے نکر چ کوئی ادھر بیٹھ کے روندا حضور کتھے گئے عارف کڑی رحمت اللہ علیہ فرما دلیں ٹر گئے نے دلدار دلا دے پتنوں چکے محرام اجڑی بستی ندری آبے کنڈ دیتی جد یاراں
حضرت ابو ہریرہ فرماتے ہیں میں خیال آیا نبی کریم نو ڈھونڈ کے لے کے آوا ٹوڑے ٹوڑے جنگل چ آ کے آوازاں پہ دے نے کملی والے آ کدھروں سرکار دیاں آوازاں نہ آئیاں ایک آجڑی بکریاں پہ چار دے حضرت ابو ہریرہ آجڑی دے قریب آ کے فرمان لگے آجڑی آؤ کدھرے میرا نبی ویکھے آئی کہن لگا میں کی جانا تیرا نبی کون ہے آپ نے فرمایا تو میرا محبوب ڈیٹھا جنو ویخ کے چن شروا بے ادھی راتی دن چڑھ جاوے جیو مکھ تو نکاب ہٹا وے تے بجلی ڈر دی لشک نہ مارے متا بے ادبی ہو جاوے تے توبہ ڈا حسن مہیدہ جدی جال نہ جھلی جاوے آزم ایڈا سوہنا ماہی سانو کدھرے نظر نہ آوے نوجوانوں آجڑی کہنے لگا میں تیرا نبی نہیں دیکھے آؤ حضرت ابو ہریرہ سمندر جنگل والے روندے جا رہے آجڑی کہنے لگا جانا والے آؤ ذرا دو گلاں سنی جاؤ کہنے لگا نبی تے تیرا نہیں ویکھے آؤ آج دل گڑ دے ادھرے بڑا عجیب منظر پہ آوے خناؤ میریاں بکریاں نہ کچھ کھاندیاں نے نہ پیندیاں نے اور سامنے غار چو کسے دے روندیاں آوازاں ہوندیاں نے میریاں بکریاں غار دے منہ اگے منہ رکھے دے گامے چ روئی جاندیاں نے آپ نے فرمایا غار چوں آوازاں کی ہوندیاں کہن لگا آوازاں ہوندیاں نے امتی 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 حضرت ابو ہریرہ دیاں چیخاں نکل گئیاں فرمایا جڑیا ہوتے میرا نبی ہے جڑا امت دے غامے چ روئی جا رہا حضرت ابو ہریرہ روندیاں غار دے اندر آئے آپ نے دیکھا کہ نبی کریم سجدے چ روئی جا رہے حضرت ابو ہریرہ نے آ کے جفا مارے عرض کیتی سونیا اٹھ تیرے غلام پہ روندے نہیں اٹھ کملی والے مدینے دیاں گلیاں سجیاں ہو گئیاں نبی کریم زارو کی تار روندے جا رہے سرکار دے اتھروان دے نال ساری غار دی زمین ترے ہو گئی حضرت ابو ہریرہ روندے مدینے دی گلیاں جا کے فرما دینے لوگو جلدی جاؤ کملی والے غار وچ پہ روندے نے سارے مدینے والے دیاں دوڑاں لگے گئیاں حضرت صدیق اکبر نے جاؤ کہ جفا مارے عرض کی تھی کملی والے اٹھ سونے تیرا صدیق آئی اٹھ کملی والے دس تیرا کڑا غم لگ گیا اٹھ کملی والے منو دس میں رو لینا سونے محبوب روندے نہیں ویکھے جاندے کملی والے زارو کی تار سجدے چ روندے جا رہے حضرت عمر فاروق نے جفا مارے عرض کی تھی سونے اٹھ تیرا عمر آئی اٹھ کملی والے دس کیڑا غم لگ گیا نبی کریم سجدے چ روندے جا رہے سارے مدینہ طیبہ والے رو رہے کسے آکھیا جلدی جاؤ انہوں بلا کے لے آؤ جنہوں بیخ کے نبی نو چین آ جاندہ آئے جاؤ کہ نبی دی شہزادی سیدہ فاطمہ نو بلا کے لے آؤ حضرت سلمان فارسی مدینہ طیبہ آئے عرض کی تھی سیدہ ذرا جلدی آیا جائیں نبی کریم غارت روئی جا رہے عورتاں دے جھرمٹے جے پردہ کر کے سیدہ غار دے اندر آئیاں آگے بابا نو جفا مارے عرض کی تھی بابا اٹھو ذرا آئی بیٹی دی آواز سن کے اٹھ کے میرے نبی بیٹی نو سینے نال لایا عرض کر دیا بابا میرے باج ایک گھڑی نہیں سو گزار دے 3 دن کھیمیں گزار لے فرمایا بیٹی اللہ نے قرآن دیا ہے تنازل فرمائی ہے اللہ فرماتا وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ
علی ربک حتما مقدیا اللہ فرماتا سارے نو پل صراط گزرنا پوے گا میں رونا میرے غلامہ دا کی بنے گا گناہاں دیاں پنڈا چک کے کیویں گزرن گئے سیدہ بابا دے سینے لگے گئیاں عرض کی تھی بابا رونا بیٹیاں کلوں بابا روندے نہیں ویکھے جاندے عرض کر دیاں بابا رب نال میں آپے گل کر لینی آؤں سیدہ فرمان لگیاں ابو بکر جی دسو میرے بابا لکی کرو گے آپ نے فرمایا سیدہ وعدہ کرنا واؤں اس ویلے تک جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت وڈیرے پل صراط نہ گزر جان فرما دیا مولا علی میرے بابا لکی کرو گے آپ نے فرمایا زہرہ وعدہ کرنا واؤں اس ویلے تک جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت نوجوان پل صراط نہ گزر جان فرما دیا بے میرے پتروں دسو بابا لکھی کرو گے عرض کی تھی امی وعدہ کرنے اس ویلے تک جنت نہیں جاواں گے جب تک نانے دی امت دے بچے پل صراط نہ گزر جان سینے لگے عرض کی تھی بابا وعدہ کرنی اس ویلے تک جنت نہیں جاواں گی جب تک امتیاں عورتاں پل صراط نہ گزر جان سیدہ بھی رو رہی ہیں میرے آقا بھی رو رہے مدینے والے بھی رو رہے اچانک جبریل بھی رو دے آگے عرض کی تھی سونے روانا اللہ فرماندہ بیٹی نو چھپ کر آلو ساڑھے کلوں زارہ روندی نہیں ویکھی جاندی اللہ فرماندہ کملی والیا قیامت نو یوں میں کر لواں گے جی میں محمدی بیٹی آکھیں اسی ہوں جی کر لواں گے جی میں محمدی بیٹی آمین آمین لجپال نبی تے لجپال نبی دیال بابا بھی ساری زندگی میرے توڑے واسطے بخشش دی دعا کی تھی تے رسول اللہ دی بیٹے بھی ساری رات ای دعا کی تھی یا اللہ کہ میرے جگراتے قبول نے تے میرے بابا دی امت گناہ معاف فرما دے گرامی قدر حضرات عزیزن علیہم عنتم حریصن علیکم اللہ نے فرمایا اے او رسول کہ جدے کل اپنی امت دا مشقت چپینا برداشت نہیں کہ لوگاں نو اپنی حیرس ہوندی ہے نبی نو غلامہ دی بخشش دی حیرس لگی ہو اللہ تعالیٰ میری توڑی حاضری کو